اور جہاں قصہ میں کھڑا پڑھدا ان کو آج تھی لوگ سڑیں دے غریب حسین جے تو رونا چاہنا ہے میں پیو تے دھیاں تے مشترکہ دکھ پیا پڑھدا پیو بھی ہے غریب دھیاں بھی غریب رول کے مار گئیاں ہنا دیو نصیب ہے نا بسم اللہ بسم اللہ بسم اللہ سین تیرا پرسہ قبول فرماوے وال پڑھے نا پیو بھی ہے غریب دھیاں بھی رول کے مار گئیاں ہنا دیو نصیب ہے نا ہے پیو بھی ہے سید معافی دی بھائی رول کے مار گئیاں ہنا دیو نصیب ہے نا ایک بھیرا دے پیرے کج کے رو دی رہ گئی دوجھی پیو دے سینے کی تے لوہ دی رہ گئی تریجیو ہے جائیں دا سارا گھر دا گھر لٹا ہے کربلا صدقے بسم اللہ سیدزادہ وال پڑھے نا پیو بھی ہے غریب دھیاں بھی رول کے مارے گئیاں ہنا دے ہائے پیو بھی ہے غریب دھیاں خیر بھائی مرشد بابا بڑے سونے انداز نال تمہارے مجمع وین وصول کیتا ہے او ایک دفعہ کربلا جل دے آئے بابا جی یہ جڑا نماز دا ٹائم قریب آیا ہے راوی لکھتے ہیں جی تھا نبی ٹبے چھوڑ گئے تے نماز دا ٹائم میرے امام فرمایا اماں فضا اماں آکے میری دھی کو گھن ونج جناب فضا دے گال دے وچ بھی دیاں باہیں راوی لکھتے ہیں سین ٹر دے پہائن این ظالم نے امام حسین دے گال تے ضربہ مارنی شروع کی دیا بی جناب فضا دے گال دے وچ باہیں کڑھائی ہیں آکے شمر دے خنجر دے وچ ہاتھ پائے رو رو کے بی کھڑی آدھی دھی دے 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 پیو کو تو مرے دے ظالمہ ترائے دے ہاں دا پیاس جام پانی دا پلا رومانڈے بسم اللہ پرسہ قبول ہوئی وال پانی نہ دھی دے دے پیو کو تو مرے دے ترائے دے ہاں دا پیاس جام پانی دا پلا ہے معافی دے میں ترائے دے ہاں دا پیاس جام پانی دا پلا پارا پارا ناتے کے قرآن بیٹھا ہے زخم ان ہزار لولوہان بعد پتران دے ای جگت جیونا ہے کیا حیا کرو سیدزادہ بس ایک آخری بین چھوڑی بہندہ ممبر بابا ضربان چل دیا رہی ہیں ادھر راوی حمید ابن مسلم حمیدہ دے میں دیدہ کھڑا ہے بچی کہیں ملے سجے بھج دیئے آدھے بڑے چارے لائس آدھے کہیں ملے کھبے بھج دیئے حمیدہ دے میں دیکھنا چاہتا ہے ہم دیکھا بچی کرنا کیا چاہتا ہے آدھے آخر تے 4 سالہ بچی اون پاسے دوڑی فرات دے کنارے جتھا غازی دی لاش آئی آدھے آکے چاچے دی لاش تے جھڑ پئیے رو رو کے کھڑی آدھے چاچا غازی جہدہ تو غلام بن کے رہے گالیوں دے تے خنجر چل دا کی میں دے دا رومانڈے اچھا بسم اللہ وال پڑھے نا چاچا غازی جہدہ تو غلام بن کے رہے گالیوں دے تے خنجر چل دا کی میں دے دا پائیں ایک منٹ اور پڑھا جا ٹھہر بھائی بس بابا تہران ضربان کس گئی حسین حمید ابن مسلم آدھے حسین دی شہادت بعد آدھے کربلا آدھی نگری تے دو نیزے بھولان دوئن آدھے جنہ دے وچو ایک نیزہ مشرق والے پاس اٹھائے حمید آدھے دوجہ نیزہ مغرب والے پاس اٹھائے تے عمر ابن سعد سپاہیاں کو حکم لیتا ہے جلدی کرو انہا دوہا نیزہ کو اکٹھا کر دیو آدھے جیویں نیزہ اکٹھے تھی دے گئے حمید آدھے نگری کربلا اس زلزلہ وقت لگی ہے تے کوفین جدے سیندہ جو نیزہ تھی نوک تے کیا ہی پہلے نیزے تے زخمی سر حسین دوجھے نیزے تے امول مسائب دی ردا ہے ٹھہر بھائی بسم اللہ چھوڑی ویندہ ممبر اچھا بابا وال پانے نا پہلے نیزے تے زخمی سر حسین دا دوجھے نیزے تے امول مسائب دی ردا ہے پہلے نیزے زخمی سر حسین دا دوجھے نیزے تے امول مسائب دی ردا 4 سال دی معصوم دی حسین کر کے مول جف دے پاس آدھی رہ گئی
نجف دا والی پوتری اجڑ گئی